علیکم۔ ہاں جی ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت نال ہون گے؟ صبح صبح the time ہے تے 8 وج گئے نیں تے رانا صاحب زندگی چ پہلی واری 8 وجے آئے آ۔ جدوں پاکستان بنیا نا، ہاں جی، پہلی دفعہ آئے۔ پہلی دفعہ 8 وجے آئے آ کم۔ بالکل۔ تے کھڑکیاں لد کے اج چلے آں، تیار ہو گئیاں سی کل سائیڈ تے سٹیٹ لائف۔ اج تسی جڑ کے رہنا، بڑا مزہ آن والا۔ سائیڈ تے وی کم سارا جیہڑا تہانوں دکھاواں گے، کوٹھی کیہڑی تے کم کرنا، کیہو جیہی ہے۔ تے ایہہ کوٹھی فار سیل ہے، نالے بڑی زبردست بناندے نیں اوہ، دوست ہی ہے ساڈے۔ تے انشاءاللہ مزہ آئے گا۔ تے ہن لوڈنگ ہو رہی ہے، لوڈنگ کر کے تے جا رہے آں۔ دیکھو عابد جیہڑا آ گیا رکشے والا، ایہہ دیکھو اج کی کم پاؤندا ایہدے کولوں۔ ایتھے کوئی سوٹا بنھ لا ایہدے نال، جے ہور نہیں تیرے کولوں کچھ وی ہوندا تے۔ اوداں کہندا جی میں اوہ کر لینا تے۔ ایہہ کنی ہے؟ کنی؟ ایہہ 84 دی نہیں ہیگی؟ ہیں ظفر؟ ہاں؟ ایہہ 84 دی نہیں گی؟ ایہنوں مگر لا رانا شاہ جی۔ نہیں لگنی۔ لئی آ، لئی آ، لئی آ۔ واہ جی رانا واہ۔ کی کرنا وا ایتھے؟ دو پلے آ، اوہ پچھے نہ لا دئیے نیں۔ یار اوہ فریم چھوٹے جیہے پئے آ، اوہ واڑ لو دو، اک۔ رانا، وڈے جیہڑے دو پلے آ۔ چلو جی، جیہڑی گل کہہ رہے آں، فریم چھوٹے پچھے واڑ دیو اک، اوہدے نال ایہدے لگ جائے گا سارا ہی۔ رانا جی، لے آؤ پلے، پلے رکھو پہلے۔ فرید آ پرلا شٹر کھول پتر۔ اودھر کی آ؟ سارے چابی اوہدی کتھے آئی؟ اوہ پئی، اوہ کالے رنگ۔ چابی لے آؤ۔ لے وی عابد، دھیان نال سارے بنھیں پلے۔ ٹھیک ہے نا؟ پلے اور آؤٹر مال سارا بڑے ترتیب نال جوڑنا، نال رکھ کے، بالکل کھڑا کر کے مال لا۔ ٹھیک ہے نا؟ لے رانا جی، لے آؤ، شاباش۔ لو جی، لوڈ ہو گیا گڈی۔ سارے پتری والے اوتھے کوئی نہیں گے۔ ڈبی جیہڑی پہلی لیاندی، اوہدے وچ سیگے۔ ایتھے جیہڑا لیاندا سی، اوہدے واسطے۔ سارا ہارڈویئر ایتھے پیا۔ ہاں جی۔ اوہ ڈبی دو واری لیاندی ہے دکان تے آپاں، تے اوہ مڑ کے دوویں واری نہیں لبھیاں، اوہ کدھر گئیاں؟ ساری گڈی لدی گئی ہے تے دھیان نال بنھ لے۔ کی ناں اپنا؟ عابد رانا۔ رانے نے تے بنھ لیا آ، توں دھیان نال بنھ۔ ایدھر، ایدھر ہی رانا، ایدھر ہی، ایتھے، ایتھے۔ اتے نہیں، اتے نہیں، اتے نہیں، آؤٹر خراب ہو جانے، اوہ پلیاں تے رکھ۔ بلکہ جتھے کھڑا ایتھے آ جانے آ، رانا باہر نکلدا پیا۔ کنڈے چ پا بئی، کنڈے چ۔ دھیان ہے، ساری گڈی لوڈ۔ تے اج سائیڈ تے انشاءاللہ، اللہ خیر رکھے، جا رہے ہیں۔ اللہ تعالیٰ اپنی رحمت کرے گا، پھر دعا کرنا۔ سارا کجھ ایتھے پیا شاپراں دے۔ جیہڑی شے نہیں ہے، اخبار وی دس دے۔ آ گئی۔ کیچر وی لے جانا۔ کیچر کی کرنا توں؟ شیشے لاؤ۔ شیشے فٹ کرنے؟ ہاں۔ کیوں فرید؟ فکس ربڑ وی لے کے جانے۔ چنگی طرح بنھ لئیے سوہنیا۔ لو جناب، اسیں آ گئے آں کوٹھی تے۔ سائیڈ تے مال پہلے آ گیا سی تے اوہ آؤٹر آ کے فٹ کر رہے رانے ہونی۔ تے میں ذرا کم گیا سی ہور، نال کوئی ہارڈویئر لیاؤنا سی، اوہ لے کے تاں ہنے میں پہنچیا واں سائیڈ تے، ٹھیک ہے نا؟ تے آ جاؤ، تہانوں وزٹ کرانے سارے کوٹھی دا۔ ایہہ اپر والی منزل ہے، ایتھوں شروع ہوندی ہے سیڑھیاں توں، تھلیوں سیڑھیاں آ رہیاں، مڑ کے ایہہ تارے، ایتھے دروازہ لگنا، ٹھیک ہے۔ ایہہ کمرہ ہے سامنے، ایہدی کھڑکی ہے کمرے دی، ایہہ دروازہ پیا، ایہہ باتھ روم ہے، باتھ روم دی اوہ کھڑکی نظر آ رہی ہے۔ ایدھر کچن ہے، کچن دی کھڑکی اوہ پئی اوہدے اگے۔ ایہہ رانا صاحب ہے، رانے صاحب نے ایہہ جیہڑا نا رکھی ہوئی ہے جی، ایہہ کھڑکی۔ اگے فیر کمرہ آ گیا، ایس کمرے دی کھڑکی ایہہ وے، ایہہ اجے نہیں لیا کے پھسائی وے۔ ایہہ والا باتھ روم ہے، تہانوں دکھاؤنا۔ ایہہ کمرہ ہے، اوہدے سامنے کھڑکی ہے، وچ باتھ روم ہے۔ تے باقی تہانوں انشاءاللہ سارا وزٹ کرانے آں ترتیب نال۔ لو جی، اگے تہانوں دکھایا اپرلا فلور تے ہن آ جاؤ تھلے گراؤنڈ فلور تے تہانوں دکھائیے۔ ایہہ مین گیٹ آ، گیٹ توں وڑے اندر، ایہہ کھڑکیاں رکھیاں نیں ایتھے۔ سجے پاسے سیڑھیاں اپر جاندیاں باتھ روم نال۔ فیر آ جاؤ جناب، ایہہ پہلا کمرہ، کمرہ نہیں ایہہ، بیڈ روم نہیں ایہہ، ایہہ ہے ٹی وی لاؤنج، ٹھیک ہے نا۔ کھڑکیاں دیاں جالیاں ساریاں پئیاں نیں ایہناں دے وچ، فکس آ تھلے اپر لیول کھڑکیاں دو کچن دے وچ، ٹھیک ہو گیا۔ دروازے والے دروازے لا رہے، لکڑی والے اوہ کدھر گئے نیں۔ تے ایہہ آ گیا بیڈ روم، ایہدے وچ وی دو اوپن لیول فکس باتھ روم۔ السلام علیکم، کی حال ہے جی؟ ایہہ بیڈ روم، ایہدی کھڑکی ہے، اوہ باتھ روم دی کھڑکی لگ گئی ہے۔ ایہہ کتھے دی کھڑکی پئی ہے؟ اپر دی ہونی ہے۔ ایہہ جی تھلے والا پورشن ٹھیک ہو گیا۔ تے باقی ساریاں کھڑکیاں لگدیاں، تہانوں چیک کرانے نیں وچ ہی۔ تے کمنٹ دے وچ تسیں ذرا نا اپنا شیئر کرو، سارا دسو۔ فرنٹ we تہانوں دکھاواں گا اینڈ تے۔ کم ہو رہیا، باہر بندہ دھو رہیا فرش، ٹھیک ہے نا۔ ایہہ سیڑھیاں ایتھے فکس لگ جانا سیڑھیاں دے اتے، ایتھے سلائیڈنگ نہیں آنی، ٹھیک ہے۔ ایتھے چڑھ گئے، ایہہ دروازہ ہے، ایتھے شیشہ لگنا۔ رانا جی، کی حال ہے؟ ٹائم کی ہویا؟ اوہ تے مینوں وی پتہ۔ ظفر کدھر گیا؟ تھلے گٹکے تہانوں کہیا سی، گٹکے نہیں لبھے تہانوں تھلیوں؟ آہ بالٹیاں چار رکھ لو۔ لکڑ والا تہانوں دسیا سی نا اگے، آ گئے نیں، ڈنڈ لاہ رہے نیں پلیاں دی۔ آہ دیکھو، ایہہ بھا موٹا اوڈا دروازہ وزن آ، اتوں ڈبل ایہدا اپنا وزن آ۔ اچھا جی۔ کیوں بھا؟ ہاں جی، بالکل۔ ہاں؟ ظاہری گل ہے، وزن ہوئے گا تے چکیا جائے گا نا، ایویں تھوڑی چکیا جانا۔ ایویں تھوڑی چکیا جانا۔ گڈ ہو گیا۔ ایہہ لکڑ والے بھائی اپنے بیلی نیں، یار دوست، اس واسطے مذاق کریدا، ہور کوئی کرن دیندا ہوندا؟ کیوں جی؟ ہاں جی، بالکل جی، بالکل۔ دسدا نہیں توں؟ ہاں جی، بالکل جی، چاچا جی، چکنا ساڈا کم ہے۔ چکنا۔ تے دروازے تیار، المونیم دیاں کھڑکیاں اتے لا رہے نیں ظفر ہونی، رانا تے فرید۔ تے میں تھلے آرام نال پکھے تھلے بیٹھا سکون کر رہیا۔ میں کہیا نال ہی چلو ایہناں دی ویڈیو بنا دیاں، ایہہ ویہلے ایتھے بیٹھے آ، کم کر رہے۔ تے ایہناں واسطے ذرا دو کمنٹ لکھنے لازمی۔ تے کہ ہاں، کمنٹ ضرور کرنا۔ کمنٹ کرنا لازمی کہ کی کر رہے نیں اج کل، کم کردے کہ بس اوہ ڈرل لے کے کھڑا دیکھی جا رہیا۔ کمنٹس ضرور کرنا سانوں۔ گولیاں چلا رہیا یار۔ لائک we کرنا۔ لائک we کرنا۔ ہاں جی، کمنٹس وی کرنا۔ فالو وی کرنا۔ ہاں جی۔ اور سبسکرائب۔ فالو کرنا نہ بھلنا۔ ہاں جی۔ سبسکرائب وی کرنا۔ ہاں جی۔ ہاں جی۔ جنھے نہ کیتا، اوہنوں چھانٹے ضرور پینے جے۔ نہیں، نہیں یار۔ ایہہ کوٹھی اے، فرنٹ توں تہانوں دکھائی نہیں، ہن میں کہیا اوہ وی دکھا دیاں۔ ایہہ ایہدا فرنٹ اے، ایہہ گیٹ اے، چیک کرو، ٹھیک اے۔ کوٹھی بڑی زبردست بنائی اے اوہناں نے۔ تے میں کہیا فرنٹ وی تہانوں دکھائیے، اندروں بس دکھائیاں سی کھڑکیاں، تے ہن جیہڑا فرنٹ چیک کر لو۔ ٹھیک اے نا؟ آ جاؤ۔ ایہہ تھلے ground floor. Happy to you کر دیو۔ میں ذرا اُپر جا رہیا کیمرہ لے کے۔ ہاں جی۔ اوہ ایہہ کم بڑا اوکھا کم اے بھائی، تینوں کی پتہ ایس کم دا۔ ایہہ لو، ایہہ دروازہ لا گئے نیں تے ہن پتہ نئیں کدھر گئے نیں۔ او رانے پہ رانا، کدھر گئے او رانے پہ ٹکانا؟ اوہ پلے پا تے، تے ایہہ پلے رانا پا رہیا تے نال سلیکون دا یاد آ گیا، اک پلا لا کے رانے نوں۔ بس ایہہ ای گل اے جیہڑی اے نا، رانے نوں مکی۔ بارش جیہڑی اے نا کافی ہو گئی اے۔ چیک کرو ذرا لاہور چ بارش تے موسم بڑا ٹھنڈا بن گیا کہ اللہ خیر کرے۔ ایہہ دیکھو۔ باہر بھج کے تھوڑا جیہا مینوں ولاگ بناؤنا پے رہیا بھائی بارش دے وچ۔ میں کہیا تاکہ پتہ لگے بارش ہوئی وی اے کہ نئیں، لوک کہن کہ پتہ نئیں ایویں ماری جاندا۔ بارش بڑی تیز اور بڑی زیادہ ہو گئی اے، ٹھیک اے نا، نال آندھی سی بڑی تیز۔